یزید دی فوج دا سپاہ سالار تے جرنیل حضرت ہورا کے قدمہ دے نال لا کے کہندے نے سونیا مینوں نمازاں اُتے مان نہیں، مینوں حج زکاتاں اُتے مان نہیں، مینوں اے مان ہوئے گا میں ہاتھ نبی دے پتر دے ہاتھ وچ دتے ہوئے حضور مینوں قبول فرما لو۔ حضرت ہور قربان ہو گئے، حضرت وہب بن عبداللہ قلبی قربان ہو گئے، حضرت ابو بکر بن علی قربان ہو گئے، عمر بن علی قربان، حضرت عثمان بن علی قربان، سارے ایک ایک کر کے اپنی جاناں دا نذرانہ دے رہے نے۔ دن دن دے ترے آئے سید، دن دن دے ترے آئے سید، ہویاں سب دیاں خشک زباناں، اوے پھر بھی ود ود جانا دتیاں، اوے انہیں غازیاں شیر جوانا، او تین دن دے ترے آئے سید، ہویاں سب دیاں خشک زبانا، اوے پھر بھی ود ود جانا دتیاں، انہیں غازیاں شیر جوانا، اوے بیت یزید قبول نہیں کیتی تے ڈٹھیاں آل نبی دیاں شانہ، آزم صبر حسین دا ڈٹھا، اوے وچ کربل میدانہ، سارے ایک ایک کر کے قربان ہو رہے نے۔ صدقے جاواں پھر 18 سال دا کڑیل جوان، بالکل ہم شکل مصطفیٰ، بالکل نانے دی تصویر، علی اکبر ایڈا سونا ہے، مدینے دیاں گلیاں چٹردہ ہے، اے واحد دنیا تے حسین مرد ہویا ہے جڑا اپنے حسن نو ڈامپن واسطے نقاب کر کے مدینے دیاں گلیاں چلنگدا ہے۔ کوئی صحابی دی نظر پہ جاندی سی، اسے وقت ہی صحابی دا وصال ہو جاندا سی، ایڈا سونا پتر تے 18 سال عمر، ایڈا کڑیل جوان کہ گھوڑے دے اتے بیٹھ دائے، پیر زمین نال خط کھچ دینے، آ کے عرض کر دینے ابو جی مینوں اجازت دیو ممی نانے دے دین تو قربان ہونا ہے۔ فرمایا پترا نا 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 تو میرے نانے دی تصویر ہے، جدو مینوں پردیس دے اندر نانے دے دیدار دی بھوک لگ دی ہے، علی اکبر میں تینوں ویکھ لینا وا تو نہیں جانا، قدماں تے ہاتھ رکھ کے کہندے نے ابو جی نا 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 چاچو عباس اپنے کٹے بازو وکھاؤن گے، ہر کوئی اپنی بہادری وکھائے گا، جے قیامت والے دن نانے نے پوچھ لیا علی اکبر دس جدو دین تے اوکھا ویلا آیا تو کی کیتا ہے؟ ابو جی جس نانے دی تصویراں اسے نانے دے واسطے اجازت پہ منگنا وا۔ آقا حسین فرماندے نے بیٹا پھر ایک شرط میں تینوں اجازت دینی ہے۔ ابو جی کی شرط ہے؟ فرمایا پترا جا میرے والو تینوں اجازت ہے۔ فرمایا تو پتر ہے ام رباب دا، لیکن تینوں ماں بن کے سیدہ زینب نے پالے آئے، جائے اپنی پھپھی کولو اجازت لے لا۔ آقا حسین دے پتر نے انج کر کے سر تے دستار سجائی ہوئی ہے، ہاتھ وچ ذوالفقار حیدری پکڑی ہوئی ہے، جدو اپنی پھپھی جان دے خیمے دے اندر داخل ہوئے نے، سیدہ سکینہ اٹھ کے کھڑیاں ہو گئیاں نے، اکھاں وچ اتھرو آ گئے نے۔ فرمایا علی اکبر کچھ نہ آکھی، مینوں پتہ لگ گیا ہے تو کیوں آیا ہے۔ ہاتھ جوڑ کے عرض کیتی پھپھی جان پھر اجازت دے دیو، تھانوں کنج پتہ لگا ہے۔ فرمایا پترا جدو میرے بابا علی بن سمر کے میدان جہاد والے ٹور دے ہوندے سن، انہاں دی ٹور دس دی سی کہ اے میدان جہاد وچ چلے نے، اج علی اکبر تیرے وچوں بھی بابے علی دی تصویر نظر آ رہی ہے، آج تیری ٹھاٹھ باٹھ پئی دس دیئے تو نانے دے دین واسطے قربان ہون واسطے چلا ہے۔ فرمایا پترا اجازت تے نہیں سی دینی، لیکن گل نانے دے دین دی آ گئی ہے، نانے دے دین دی گل آ گئی ہے، تے تیرے ورگا سونا بھی نانے دے دین تو قربان کرن واسطے میں تیار ہوں۔ حضرت علی اکبر باہر نکلے نے، جس وقت گھوڑے تے سوار ہون لگے نے،
منصوب جملے نے برکت واسطے پڑھ دینا وا کربلا دی سب تو چھوٹی سیدہ دی سیدہ سکینہ اگے ودیاں نے انج کر کے بھرا دی سواری دی واگ پکڑ لئیے فرمایا بھائی جان بھینا تے اے دن ویکھن واسطے جوان ہوندیاں نے کہ میرے ویر کدوں سواریاں تے چڑھن گے میں انہاں نو سرما پاواں گی میں انہاں دی واگ پکڑاں گی آکھیا علی اکبر اج واگ پھڑائی دے جا آقا حسین دیاں اکھاں وچ چھم چھم آنسو آ گئے حضرت علی اکبر دیاں اکھاں وچ آنسو آ گئے آکھیا نی سکینہ کیڑے مشکل وقت دے اندر اج میرے کول واگ پھڑائیاں پئی منگ دیئے انج کر کے حضرت علی اکبر نے اپنے سر دے اتوں دستار اتاریے چاند اتھرو انج کر کے پونجے نے فرمایا ہن کربلا دی تپ دی ریت اتے اس امتحان دے اندر تیری واگ پھڑائی اے چادر فرمایا بھاویں چھوٹی ہیں پر علی دی پوتی ہیں نبی دی نواسی ہیں فرمایا اسی ٹر جانا ہے تسی ایتھوں چلنا ہے یزید دے دربار تک جانا ہے فرمایا چادر دی حفاظت ہونی چاہی دیئے فرمایا تیرا سر ننگا نہیں ہونا چاہی دا بے پردگی نہیں کرنی میرے امام علی مقام فرمایا بیٹا چلو گلاں ہو گئیاں نے چلے جاؤ نا کتے یزید دی کتے فرمایا بزدلی دا تانا نہ مار دین کہ میدان چ کیوں نہیں آ رہا اللہ اکبر حضرت علی اکبر گئے نے انج کر کے تلوار جدو کڈیے بڑے یزیدی دوڑ گئے نے آخر ان دے وچوں ایک محمد مصطفیٰ دی تصویر دوسری حسین دی تصویر تیسری علی المرتضیٰ دی تصویر سارے کتی دم دما کے دوڑ گئے نے حضرت علی اکبر پاک نے 1000 یزیدی نو واصل جہنم کیتا ہے علی کا گھر بھی کیا گھر ہے 1000 یزیدی نو واصل جہنم کیتا علی کا گھر بھی کیا گھر ہے اس گھر دا بچہ بچہ علی ہے اس گھر دا بچہ بچہ میری جان علی ہے آخر کار یزیدی کتے ایک دوے نو کہندے نے ایک دفعہ سارے رل کے حملہ کریے نہیں تے ایک ایک کر کے نبی دا پتر ٹوٹے کر دے گا سارے نے آ کے حملہ کیتا ہے میرے امام علی مقام دے شہزادے سواریوں تھلے آ گئے نے خیمے وچوں سیدہ سکینہ انج کر کے اوڑ وچ ویکھ رہیاں نے میرے ویر دی بہادری کنی ہے شالا کسے دا ویر سواریوں تھلے نہ آئے شالا مرن نہ ویر کسے دے اوے شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا او جس بہن دا ویر نہیں کوئی اس کی دنیا تو میرے امام علی مقام نو سیدہ سکینہ عرض کر دینے ابو دوڑے آجے ویر سواریوں ڈگ پہ آئے آقا حسین دوڑ کے گئے تے اپنے شہزادے نو انج کر کے چولیے چھپایا تے آپ دی گرد و غبار نو صاف کیتا آخری لمحات نے آقا حسین فرماندے نے پترا کو دل دی خواہش ہوئے تے دس ابو جی پوری کر لو گے فرمایا پترا رب دیاں کھیڈاں رچائیاں ہویاں من کے بیٹھا ہویاں رب دیاں رضاواں من کے بیٹھا ہویاں ورنہ علی دا پترا نبی دا نواسا واں جنہ دیاں بہنا پردیس نے دل تے ہاتھ رکھ کے جملہ سنو عرض کر دینے ابو جی جدو مدینے ٹرے آسا اپنی بہن سگرا دے نال ایک وعدہ کیتا سی میں تینوں آ کے مل جاواں گا ابو جی 6 مہینے بیت گئے نے اڈیک دی ہوے گی پر مڑ کے نہیں آئے ابو جی کدے آخری وقت اپنی بہن دی حالت معلوم ہو جائے
ابو جی جان سوکھی نکل جائے گی. میرے امام نے کر کے 2 انگلیاں کھڑیاں کیتیاں نے. فرمایا پترا مینوں مجبور نہ سمجھی, مینوں مظلوم نہ سمجھی, میں علی دا پتر ہاں. انج کر کے 2 انگلیاں دا فاصلہ. فرمایا بیٹا اینا دے درمیان ویکھنا. حضرت علی اکبر نے جدو 2 انگلیاں دے درمیان چاتی ماری ہے, سارے حجابات ہٹ گئے نے. سیدہ سغرا نانے دے روزے نو جفا پا کے رو رہیاں نے. عرض کر دیا نے وے سب پردیسی, وے سب پردیسی وطنی آئے. وے ویرا کو صبح تو جاندہ ہے, شام نو گھر آ جاندہ ہے. نانا جی ویکھو تواڈے روزے تے کبوتر نے, اے صبح نو جاندے نے چوگا چگن واسطے, رات نو مڑ تیرے روزے تے آ جاندے نے. صبح دے وچھڑے رات نو گھر آ جاندے نے. نانا جی کئی مہینے گزر گئے نے, ویر واپس نہیں آئے. شالا کوئی پردیسی نہ تھی وے, تے ککھ جنا تو بھارے. وے تاڑی مار اڈاوی نہ باہو, اسی آپ ہی اڈن ہارے. نانے دے روزے نو جفا پا کے کہندی بھی اکبر وعدہ کر کے نہیں آیا. وے سب پردیسی وطنی آئے. وے علی اکبر توی موڑ مہارا, اوے وعدہ کر کے میرے امری دیا جایا. اوے میریاں لین نہ آیو سارا.